بسم اللہ الرحمن الرحیم تے السلام علیکم۔ تسی ویکھ رہے ہو پنجاب ٹی وی 94 تے میں ہاں تہاڈا اپنا افضل بھٹی۔ ساڈے اج دے پنجابی ولاگ دے وچ چڑھدے تے لہندے پنجاب دے نال نال پوری دنیا دے وچ جتھے جتھے پنجابی زبان بولی تے سمجھی جاندی، اسی انہاں نوں جی آیاں کہنے آں۔ ناظرین، اج دا ولاگ اسی بھیڈاں بکریاں تے کراں گے۔ بہت عرصے توں پنجاب دے وچ، بلکہ پورے پاکستان، ہر علاقے دے وچ اپنے اپنے طریقے نال بھیڈاں بکریاں چرائیاں جاندیاں نیں تے انہاں توں فائدہ حاصل کیتا جاندا اے۔ لیکن پنجاب دے وچ جس حساب وچ بھیڈاں بکریاں چرائیاں جاندیاں نیں، اج ساڈے نال نیں بھائی، اسی انہاں کول پچھاں گے کہ انہاں بھیڈاں بکریاں دا تہانوں کی فائدہ اے تے تسی کیوں چراؤندے ہو تے تہانوں کی فائدہ دیندیاں نیں۔ السلام علیکم جی۔ وعلیکم السلام جی۔ کی ناں تہاڈا؟ نور احمد۔ نور احمد۔ تصویر آ رہی انہاں دی وچ؟ اگے آ جاؤ۔ کنیاں بھیڈاں نیں اپنے کول؟ 50 ہے جی۔ 50 بھیڈ؟ ہاں جی۔ تے بکریاں کنیاں نیں؟ بکریاں بن جاندیاں نیں 25۔ انہاں دا تہانوں کی فائدہ اے؟ روزی دا مسئلہ اے جی۔ اچھا، روزی دیندیاں نیں۔ کس طریقے نال تسی انہاں نوں سانبھدے جے چرا کے تے فیر ہاں جی۔ فیر ویچدے جے؟ بڑا انہاں تے پرورش کریندی اے۔ پٹھے پا، دوائی دے، ٹیکے لوا، ہر چیز، ونڈا پا، ہاں۔ دانے پا۔ اچھا، انہاں نوں تسی پالدے ہو؟ ہاں جی۔ پال کے تے فیر تسی مطلب ویچ کے تے آپ دا ہاں جی۔ سسٹم چلاؤندے ہو؟ ہاں جی۔ سال دا بھیڈ ہو جاوے، سال دی بھیڈ یا بھیڈو۔ اوہدی پرورش چنگی ہوندی۔ تے اوہ کنے دا وک جاندا اے؟ اوہ وک جاندا جی۔ وک جاندا اے کہ اسی ویچے لکھ لکھ دے۔ ناظرین، کہندے نیں کہ سال دا بھیڈو یا بھیڈ ہو جاوے نا، تے اوہ 1 لکھ روپے دا وک جاندا اے۔ تے اک سال دے وچ مطابق جیہو جیہی چیز اے، اوہو جیہے پیسے لگ جاندے نیں۔ جے اچھا خوبصورت ہووے، ہاں جی۔ تے فیر اوہدے زیادہ پیسے لبھ جاندے نیں، جے تھوڑا جیہا اوداں دا ماٹھا ہووے تے فیر گھٹ پیسے لبھدے۔ نور، بھیڈاں دا کاروبار چنگا کاروبار اے؟ صحیح اے جی، پر محنت بہت۔ کیوں؟ ہاں جی۔ کی محنت اے؟ اج ہن چرائی گھٹ گئی اے، کھیت بجائی بہت اے۔ اچھا۔ ہاں جی۔ مطلب اگلیاں گلاں نہیں ہن۔ اگلیاں گلاں نہیں ہن۔ ہاں جی۔ مطلب تہانوں جگہ نہیں ملدی چراؤن واسطے بھیڈاں؟ ہاں جی۔ اگے کھلی جگہ مل جاندی سی۔ ہاں جی۔ تے ہن فیر بھیڈاں کتھے، کھالیاں بنیاں تے چراؤندے ہو؟ ہاں جی، کھالیاں بنیاں۔ یا کوئی جس طرح مکی دا وڈھ خالی اے تے ایتھے۔ ہاں۔ تے ہو جاوے۔ اک دن مسے ہی ہن تاں۔ تے کوئی پٹھے پُٹھے بیجدے ہو جیہڑے انہاں نوں جا کے پاؤندے ہو؟ سیال نوں کوئی تھبا سٹ دینے آں تے وڈے ڈنگراں نوں پائی رکھدے نیں۔ پیلی تھوڑی۔ زمین تھوڑی اے۔ اک اک کلہ ہوندا۔ اچھا۔ تن بھائی ہن میرے چابے۔ اچھا، اچھا۔ 3 کلے آئی دادے۔ اک کلے دے وچ کنک کُنک یا وڈے ڈنگراں لئی؟ کنک تاں مل ہی لینے آں۔ اچھا۔ پٹھیاں دا مسے سرکٹ چلدا۔ اچھا، اوہدے وچ پٹھے پُٹھے بیج لیندے ہو۔ ہاں جی۔ تے انہاں نوں فیر تسی چرائی تے ہی رکھیا اے؟ ہاں جی۔ تے کنی دیر بعد کوئی بھیڈو بھوڈو ویچدے جے؟ ویچ لینے آں جی، جدوں لوڑ پوے جی۔ جدوں ضرورت ہووے۔ ہاں جی، ساڈا ایہو سی۔ ذریعہ معاش ہی اے۔ ہاں جی، ہور نہ کوئی دیہاڑی نہ دپا کرنے آں۔ دو، اک چھوٹا بھائی اوہ ڈنگراں دی کردا تے میں، اچھا، زیادہ مال دی کرنی۔ ناظرین، پنجاب دے کلچر دے وچ نا ایہہ بھیڈاں چراؤنیاں، بکریاں چراؤنیاں، ایہہ جس طرح نور صاحب کہہ رہے نیں کہ ساڈا پیو دادا وی بھیڈاں بکریاں چراؤندا سی، اگے اسی وی چراؤندے آ رہے آں۔ تے ایہہ بڑا فائدے مند کاروبار ہوندا اے۔ اگر تہاڈے کول 100 یا 120 بھیڈ ہے تے بہت اچھا کاروبار اے۔ صبح نکلو چراؤن واسطے، سارا دن چراؤ، شام نوں گھرے جا کے انہاں دا اک واڑا ہوندا، اوہدے چ ڈھک دیو۔ تے جدوں فیر تہانوں کوئی ضرورت آوے پیش، تے اودوں تسی اک ادھا ویچ لو تے اوہدے نال آپ دا نظام چلائی رکھو۔ تے اگر 150 بھیڈ ہووے، 100 بھیڈ ہووے، تے فیر ایہہ سال وچ کنیاں کو ودھ جاندیاں نیں؟ ایہہ جی اللہ دے توفیق دیوے، نویاں نویاں رہن تاں بتھیریاں ودھ جاندیاں۔ مڑ دکھ سکھ تاں نال ہے، جیویں مرن جیون تاں ہے۔ بیماری نہ ہووے تے، ہاں جی۔ مطلب 100 دیاں 150 ہو جاندیاں۔ ہاں جی۔ ہیں؟ ہاں جی۔ 50 پھل نال رل جاندے نیں۔ بڑا فائدے مند کاروبار۔ مرن جیون دا مال جے ہو جاون، جے جاندیاں تے مڑ پتہ نہیں لگدا۔ اچھا، بیماریاں وی آ جاندیاں؟ ہاں جی۔ تے انہاں دا فیر علاج علوج کوئی ٹیکے؟ ڈاکٹراں توں کرائینے آں۔ ٹیکے ٹوکے لواؤندے ہو؟ ہاں جی، بڑے لوائینے آں۔ اچھا۔ دوائی وی دتی اے کہ 2500 دا لیٹر آیا اے۔ اچھا، تے اوہ انہاں نوں پیائی دی اے؟ ہاں جی۔ اچھا، کنے دناں بعد ویکسینیشن کردے ہو انہاں دی؟ 3 مہینیاں بعد، اگے آؤندے ہن تاں ایتکی آیا وی۔ اچھا، تے ہاں، ایتکی تاں اسی دوائی آ مل لے کے پوائی۔ اگے گورنمنٹ آؤندی، گورنمنٹ؟ آمدی وی آہی، ہن نہیں آمدی۔ ہن نہیں آؤندے۔ ایتکی نہیں آئے، ایتکی اسی دوائی آپ مل لے کے پوائی۔ ناظرین، نور صاحب کہہ رہے نیں کہ اگے گورنمنٹ دے بندے آؤندے سن تے 3 مہینیاں بعد ویکسینیشن کر جاندے سن بھیڈاں نوں، دوائی دوئی دے جاندے سن، چیک وی کر جاندے سن بیمار ہن یا نہیں ہن۔ تے ایس دفعہ نہیں آئے تے اسی آپ جا کے دوائی خرید کے تے ایہناں دا اوہ کیتا ہے۔ مہنگائی دا اثر تہاڈے تے ہویا کوئی؟ بڑا جی۔ کیویں؟ مہنگائی دی تاں دھوڑ نکلی پئی ہے جی۔ اچھا۔ ہاں جی۔ مہنگائی دا تہاڈے تے کی اثر؟ تسی تاں سویرے نکلنا ہے تے شام تک مفتی چراؤنیاں نیں، تسی کیہڑا مل لے کے پاؤنے نیں؟ گھر دا تاں ہے نا خرچے جی۔ اچھا، اچھا، کہندے نیں گھر دا جیہڑا ساڈا سسٹم ہے نا، اوہدے تے اثر انداز مہنگائی بہت اچھے طریقے نال ہوئی ہے۔ ہاں جی۔ باقی اللہ کرم کرے گا، مہنگائی مگروں لہوے گی ساڈے کسے نہ کسے دن، کدی تاں لہوے گی۔ تے ہیں؟ لہے گی انشاءاللہ۔ لہوے گی؟ امید ہے؟ امید ہے انشاءاللہ لہہ جائے گی۔ آ جاؤ، اگے آ جاؤ۔ کی حال ہے جی؟ اللہ کا شکر ہے۔ کی آہندے ہو، مہنگائی لہوے گی مگروں؟ انشاءاللہ لہہ جائے گی۔ لہوے گی؟ ہاں، انشاءاللہ۔ انشاءاللہ جی، انشاءاللہ بالکل لہوے گی۔ اک دن تاں لہوے گی نا مگروں۔ ملک خوشحال ہوئے گا۔ ہر بندہ، مہنگائی جے بندے خوشحال ہون، ملک خوشحال ہووے تے مہنگائی نہیں کوئی معنی رکھدی۔ مہنگائی اودوں معلوم ہوندی جدوں بے روزگاری ہووے، بندے پریشان ہون کم دی وجہ توں، تے فیر مہنگائی محسوس ہوندی ہے۔ تے جے کاروبار بندے the set ہووے تے فیر مہنگائی نہیں لگدی۔ ناظرین، اسی اج تہانوں بھیڈاں بکریاں وکھائیاں تے نور نال تہاڈی گپ شپ کرائی کہ ایہناں نوں ایہہ کس طرح چراؤندے نیں، ایہہ صبح نکلدے نیں، شام تک چراؤندے نیں تے ایہناں دا ذریعہ معاش ہے۔ باقی اپنا خیال رکھیا جے، اپنے بچیاں دا خیال رکھیا جے تے رب راکھا۔